نے روف الرحیم بنایا ہے. اللہ نے کسے نے مومن نہیں بنایا, سانو اللہ دے دے رسول دے کلمے نے مومن بنایا. تو جدو اے تسلیم کر لیا گیا کہ جیدے چھ جو کمال اللہ دی عطا نہ لے تو پھر عطا دے نال شرک نہیں ہوتا. اللہ دی عظمت او دی بلندی او دی الوہیت او دی وحدانیت دی دلیل ہے کہ او جنو جو چاہے عطا کر دے دے. تو جیدے چھ جو کمال او اللہ دی عطا دے نال کمال. گرامی قدر حضرات, حالانکہ لفظ ولی دا معنی مددگار بھی ہے تے غوث دا معنی بھی مددگار ہے. اللہ فرماتا انما ولیکم اللہ ورسولہ والذین آمنو. اللہ فرماتا اللہ بھی ولی ہے, رسول بھی ولی ہے, تے ایمان والے بھی ولی ہیں. قرآن چ اللہ فرماتا وتعاونوا علی البر والتقوی ولا تعاونوا علی الاثم والعدوان. اللہ فرماتا نیکی دے کما چ ایک دوسرے دی مدد کرو تے برائی دے کما چ ایک دوسرے دی مدد نہ کرو. تے جے انسان مدد کر ہی نہیں سکدا تے مدد کرن والا مشرک ہوندا ہے, جڑا منگے او بھی مشرک ہوندا ہے. تے اللہ کیوں فرما رہا ہے مدد کرو؟ میں کدے پرچیاں تے تقریر نہیں کیتی, کدے سوالاں دے جواب نہیں میں ممبر تے بیٹھ کے دتے. جنوں ضرورت ہوندی ہے کسے نے بھیجیا سی کہ غوث پاک کینو کہندے نے, ذرا دس کے جایا جے. تو میں قران وچ دس دیتا غوث پاک کینو کہندے نے. اے دے تے میں مزید تفصیل اگر گیا تے ساری تقریر ادے تے ہو جانی ہے, مگر میں چونکہ 22 سال ہو گئے نے خطابت کر دیا, مینو پتہ پرچیاں کیوں بھیجی جاندیاں نے. اے پروگرام خراب کرنے واسطے ماحول ہوندا ہے کہ خراب کر دیتا جائے, مگر میں اپنے عنوان وال ٹرنا تے میں اپنے عنوان تو ہٹنا بھی نہیں. الحمدللہ اے جڑے اخراجات نوجواناں اتنے کیتے, سال دی محنت کیتی, میں ضائع تو نہیں نہ کر کے جانی ایک پرچی تے. لہٰذا میں تقریر اپنی مرضی دی کرنی پئی. تو جنہیں بھی سوال بھیجا سی او دا جواب الحمدللہ ہو گئے. اے دے تے تفصیل درکار ہوئے تے پھر کدھر اعلیٰ دا ملاقات کر لوں. ہن پڑھا قرآن بھائی, تھوڑا جہا ہولہ بولو, بار آواز نہیں جانی چاہی دی, تے ہاتھ بالکل نہیں چکنا, مت کدھر کوئی شہید نہ ہو جائے. اسٹیج والے ادھر ہیں, ہن سبحان اللہ بول کے وکھایا جی. ہن بولو سبحان اللہ. جڑے بیلی نے ہاتھ نہیں نہ چکیا, نال دا بندہ پھڑ کے چکے, بولو سبحان اللہ. میں دعا کرنا علامہ صاحب آمین فرمان تے قبول ہی قبول ہے. یا اللہ جڑا اچا سبحان اللہ بولے اس سال اپنی امین الحج کر کے آوے. ہن جڑا سنے سٹیج والے اس تو اچا بولے رمضان شریف چ اپنے ابو نال عمرہ کر کے آوے. ہن جڑا اس تو اچا بولے اج رات سوئے تے خواب وچ کملی والا آپ آوے. تے تیرا کی جاندا مولا جڑا اس تو اچا بولے اج جاگ دے محفل چ سونے دا دیدار کرا دے. چلیے غوث پاک دے بوئے تے. اج میں اس ولی دا ذکر کرن لگا, ہر پیر دا عرس سال بعد ہوندا اے. اے او پیراں دا پیر ہے جدی 11ویں ہر جمعہ رات ہوندی اے. پیراں دے عرس مرید مناندے نے, غوث دی 11ویں پیر مناندے نے, کیونکہ مریداں نوں پیراں دا فیض ملدا اے, غوث دا فیض پیراں نوں بھی ملدا اے. پیراں نے پیر غوث آدم دستگیر حضرت عبد القادر جیلانی الحسنی والحسینی گیلانی رحمت اللہ تعالیٰ علیہ. سنیے اللہ نے فرمایا اللہ بھی ولی ہے, رسول بھی ولی ہے, ایمان والے بھی ولی نے. یا اللہ کیڑے ایمان والے؟ اللہ نے رضا فرمایا یقیمون الصلاۃ يقيمون الصلاة ويؤتون الزكاة وهم راكعون. پروردگار نے رضا فرمایا اللہ بھی ولی ہے, رسول بھی ولی ہے, فرمایا ایمان والے بھی ولی نے. جنہ اپنی نمازاں نو قائم رکھے, زکات دتی, رکوع کیتے, اللہ نے قران مجید وچ دس دتا ولی ہو جاندا ہے. جڑا نماز بھی پڑھے, زکات بھی دے, رکوع بھی کرے, اودیاں راتاں جاگ کے گزردیاں نے, اودیاں اللہ دی بارگاہ قیام تے سجدے چ راتاں گزردیاں نے. نو جوانو بابا بکالا والے قرب و جوار تے آنے والے, اللہ نے جدو قران وچ ولیاں دی نشانی عطا فرمائی, اللہ نے فرمایا اللہ دین یاد کرو اللہ
راکب الارض والذین یبیتون لربهم سجدا وقیاما وکانوا قلیلا من اللیل ما یهجعون وبالاسحار هم یستغفرون واذکر اسم ربک وتبتل الیه تبتیل. ان تمام آیات وچ اللہ نے ولیاں دی نشانی عطا فرمائی. ولی او ہوندا جڑا رات جاگے, جڑا رات سو کے گزار دے, اللہ دا ادوں قرب نصیب نہیں ہو سکدا. محدث ابن جودی نے فرما من لا یقوم اللیل لیس من الصالحین الکاملین, جڑا راتاں نو قیام نہ کرے کدے صالحین تے کاملین وچوں نہیں ہو سکدا. میرا دل کردا میں انہاں یاد دا ترجمہ کروا کے دیواں حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ کو. سبحان اللہ, تسی بولے نہیں سبحان اللہ, سبحان اللہ, ہاتھ بھی نہیں چکے یار تسا, سبحان اللہ. ہاتھ میں بیٹھے چھوٹے بیٹھے تسی تھوڑا جا غلام صاحب نا, تسی بھی ادھر ہو جاؤ, تہاڈی وجہ تو ڈسٹرب نہیں. پھر ویکھو نا تسا گل نہیں مننی, بار بار اشارہ کر رہے ہیں, پھر میں ڈسٹرب کرنا پے گا تمہیں بار بار. بس اتنے بیٹھو تھی. اچھا جی سبحان اللہ بولو, میں مڑ واپس آ جاؤں. عارفان سلطان حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ جب ان آیات کا ترجمہ فرمایا نا, آپ ارشاد فرما دینے رات رتی يعلم أنك تقوم أدنى من ثلثي الليل ونصفه وثلثه وطائفة من الذين معك. ترجمة أي بن دائرات رتي أنني دنا يا عارف جانے کی جوانے کفسانی ہو کر عبادت کچھ حاصل تھی بھی تیری ضائع گئی ہے جوانی Oh.